ماشاءاللہ ہن مختصر جی نعت واسطے میں دعوت دینا حافظ بابر علی چشتی صاحب نو کہ آن مختصر جی وقت دے اندر اپنی حاضری پیش کرن. انہاں دی آمد تو قبل زوردار نعرا نعرے تکبیر نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری نعرے تحقیق تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آمد مصطفیٰ. پڑھیے صلی اللہ علیہ کیا یا رسول اللہ وسلم علیہ کیا چڑ پیے چانے آج ربی اول نور دا سنیا منا بڑا ملاد ہن حضور دا سنیا منا بڑا ملاد ہن حضور دا سنی بیٹھ بولو سنیا منا بڑا ملاد ہن حضور دا سنیا منا بڑا ذکر رسول دیا میں پہلا سر جاواں گے. ہاں ذکر رسول دیا میں پہلا سر جاواں گے فکر رسول گھر گھر چلے آواں گے. ذکر رسول دیا میں پہلا سر فکر رسول گھر گھر چلے آوانگے. تھر جانا تھر جانا دل ہر بندے باشعور دا سنیا منا بڑا میلاد ہن حضور دا سنیا منا آقا دے غلام فکر لے آنی آقا دے غلام والی فکر لے آنی سنت رسول داڑی چہرے تے سجاونی رسول اللہ دے غلام آنا تے سنت رسول اللہ دی آقا دے غلام والی فکر کیوں دل خوش ہونا بی بی آمنا دے پور دا سنیا منا بڑا ملاد ہن حضور دا سنیا منا بڑا کٹاں گے ضرور ہونے گھر وچوں ٹی وی پردہ کراواں گے ماں بہن بیٹی بیوی نو گڑیا ہی پڑتا ہے کٹاں گے ضرور ہون گھر وچوں ٹی وی نو پردہ کراواں گے ماں بہن بیٹی بیوی نو سبق پڑھاواں گے سورت نور دا منا بڑا ملاد ہن حضور دا سنیا منا تخت تے قرآن ہووے تھانے بند کیتے جا پھر ماڈا رامے بند گانے بند کیتے جا تخت تے قرآن ہووے
جان کیوں اینا داتا الگ نہیں دین نال دور دا سنیا منا اور میلاد اجہ زور دا سنیا منا اور میلاد حق جتھے آوے اتھوں باطل نے نسنے حق جتھے آوے اتھوں باطل نے نسنے ولادت کی رسالت کے ایاد شنو دسنے چشتیاں ہے جھنڈا جایا چشتیاں ہے جھنڈا جایا اسے من شور دا سنیا منا وڑے میلاد جہ زور دا سنیا منا وڑے میلاد جہ زور دا ماشاءاللہ جزاک اللہ